امریکی فوجاں دے رات گئے ایران دے مختلف علاقیاں وچ فضائی حملے۔ سینٹ کام حکام دے مطابق حملے امریکی فوجی ہیلی کاپٹر مار سٹن دے جواب وچ کیتے گئے۔ فوجی کارروائی صدر ٹرمپ دی ہدایت اتے کیتی جا رہی ہے۔ سرک وچ میزائل حملہ کیتا گیا، پانی دا انفراسٹرکچر متاثر ہویا۔ ایرانی صوبہ ہرمزگان، بندر عباس وچ وی دھماکے۔ ایرانی سرکاری میڈیا دے مطابق ایران دے جنوبی شہر جاسک دے نیڑے وی دھماکیاں دیاں آوازاں سنیاں گئیاں۔ ایرانی حکام دے مطابق تہران، میناب یا بندر عباس وچ کوئی نقصان نہیں ہویا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا، چاہنا واں امریکی ہیلی کاپٹر گران دا بھرپور جواب دتا جائے۔ ایرانی پاسداران انقلاب دا کہنا ہے، جواب وچ بحرین وچ موجود امریکی ففتھ فلیٹ اتے ڈرون حملہ کیتا۔ ہارن دے باوجود امریکہ ساڈے عزم نوں آزما رہیا ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، جے محفوظ رہنا چاہندے ہو تے ساڈا خطہ چھڈ دیو۔ ایران دی امریکی ہیلی کاپٹر اتے حملے وچ ملوث ہون دی تردید۔ ایرانی نائب وزیر خارجہ کاظم غریب آبادی کہندے نے، امریکی ہیلی کاپٹر نوں جان بجھ کے نشانہ بنان دا الزام ٹھیک نہیں۔ ایران دے چیف مذاکرات کار باقر قالیباف دا کہنا ہے، بس صرف وعدیاں تے نعریاں دے نال اگے نہیں ودھنا چاہندے۔ ایرانی پارلیمنٹ دی قومی سلامتی تے خارجہ پالیسی کمیٹی دے چیئرمین ابراہیم عزیزی نے آکھیا، ایہی رویہ رہیا تے جواب نفی وچ ہے۔ سلامتی کونسل دے اجلاس وچ ایرانی سفیر امیر سعید ایروانی نے آکھیا، مسودے تے گل بات دا تبادلہ پاکستان دے راہیں کیتا۔ کراچی وچ ہوا دی اک ہور دھی غیر انسانی سلوک دی بھینٹ چڑھ گئی۔ 18 سالہ مصباح اتے شوہر دا وحشیانہ تشدد، جسم تے منہ لہو لہان کر دتا، سر وچ پیچ کس واڑ دتا، زخم اتے نمک، چاہ دی پتی سٹی، درد اتے درد دتا۔ کڑی نے تڑپ تڑپ کے جان دے دتی۔ شادی صرف 4 مہینے پہلیاں ہوئی۔ مقدمہ درج ہویا، ناسفاک درندے نوں کسے نے پھڑیا۔ سرجانی پولیس نے کیس درج کرن توں انکار کر دتا۔ ملیر پولیس دے کول جان دا کہہ دتا۔ ملیر وچ پنج بھراواں دی اکلوتی بہن مصباح دا شوہر دے ہتھوں قتل۔ سفاک ملزم شہریار اینا بااثر، کوئی ہتھ پان نوں تیار نہیں۔ ملزم دی کڑی دے بھراواں تے ماں نوں وی دھمکیاں، کیس کروان اتے ساریاں نوں چکن دا کہہ دتا۔ واٹس ایپ میسجز وی سامنے آ گئے۔ مصباح دی والدہ دے مطابق ملزم شہریار نے شادی دے بعد ہی بے جا مطالبات شروع کر دتے۔ روز دیہاڑے دھی نوں تشدد دا نشانہ بناندا سی۔ مقتولہ دے بھرا عثمان نے دسیا، شہریار دے خوف نال اسی اپنی بہن توں لاتعلق ہو گئے سی۔ حکومت نوں واقعے اتے سخت ایکشن لینا چاہیدا ہے۔ ہیومن رائٹس ایکٹیوسٹ فرزانہ باری نے آکھیا ہے کہ عورتاں اتے تشدد دے حوالے نال قانون سازی ہونی چاہیدی ہے۔ ترجمان سندھ حکومت سعدیہ جاوید دا واقعے اتے گوڑھے دکھ دا اظہار۔ بولیاں، سندھ حکومت ایہو جہے کسے واقعے نوں برداشت نہیں کرے گی۔ ورثا ولوں پوسٹ مارٹم لئی تعاون نہیں کیتا جا رہیا۔ 3 دن انتظار دے بعد کارروائی کراں گے۔ وفاقی بجٹ 12 جون نوں پیش کیتے جان دا امکان۔ جمعرات نوں اقتصادی سروے پیش کیتے جان دا امکان۔ صدر مملکت نے سینیٹ اجلاس اج شام 4 وجے طلب کر لیا۔ قومی اسمبلی دا اجلاس شامی 5 وجے طلب کرن دی منظوری دے دتی۔ وفاقی بجٹ دا مجموعی حجم 17.1 ٹریلین روپے متوقع۔ سرکاری ملازمین دی تنخواہواں تے پنشن وچ 7 توں 10% اضافے دا امکان۔ پٹرولیم مصنوعات اتے کلائمیٹ سپورٹ لیوی 5 روپے فی لیٹر کرن دا امکان۔ پنجاب حکومت وفاق نوں مالیاتی رعایت دین اتے تیار۔ ذرائع دے مطابق پنجاب حکومت وفاق نوں 570 ارب روپے دی مالیاتی رعایت دے سکدی ہے۔ رعایت نال وفاق اپنے مالیاتی خسارے تے I am F اہداف نوں پورا کر سکے گا۔ پنجاب the budget 5131 ارب روپے ہووے گا۔ سرکاری ملازمین دی تنخواہواں وچ اضافہ وفاقی حکومت دے فیصلے دے مطابق ہووے گا۔ سیکیورٹی فورسز دا خضدار وچ intelligence based operation. I S P R دے مطابق آپریشن وچ 14 دہشت گرد ہلاک، متعدد زخمی۔ دہشت گرداں دے استعمال وچ رہن والیاں چار گڈیاں تے دیسی ساختہ بم تباہ۔ فائرنگ دے تبادلے وچ پاک فوج دے لانس حوالدار محمد عباس شہید ہو گئے۔ دہشت گرد پولیس سٹیشن تے بینکاں تے حملہ کرن دی منصوبہ بندی کر رہے سن۔ شان مسعود دی تھاں سلمان علی آغا نوں ٹیسٹ کپتانی دتے جان دا امکان۔ سلیکشن کمیٹی کرکٹ آپریشنز تے دوجے انتظامی عہدیاں وچ وی ردوبدل متوقع۔ پاکستان کرکٹ وچ ممکنہ تبدیلیاں دے حوالے اگلے کجھ دن اہم۔ چیئرمین پی سی بی محسن نقوی دی زیر صدارت جمعے تے ہفتے نوں اہم اجلاس شیڈیول۔ ٹیم مینجمنٹ وچ مجوزہ تبدیلیاں توں متعلق مشاورت ہووے گی۔